السلام علیکم ناظرین، دس از سجاد جانی، آپ دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل۔ میں ہوں چارلی کے کچن کے باہر، اور یہ پونے گھنٹے نے وہ فرائز نہیں ہوتے، فرائز، وہ فرائز ان کو کہے ہوئے ہیں، یہ ابھی تک فرائز سر انجام نہیں دے پا رہے۔ آدھا گھنٹہ۔ بھائی میں ہن شو شروع کر لیا، کنی کو دیر آ؟ لو، ادھا گھنٹہ ہو گیا، 5 منٹ، 10 منٹ، 5 منٹ، 10 منٹ۔ پہلی وار میں ایسے کرنا کہ لوکاں نال ذرا پچھیے جے، گل بات کریے لوکاں دے نال۔ آ جاؤ ذرا۔ ایہہ دیکھو، میں تہانوں دسدا، اوہ بچے نیں، گھر دے سمجھدے نیں کہ اوتھے محنت کر رہے نیں، کی کر رہے، تے ایتھے ایہناں دیاں عیاشیاں چیک کرنیاں نیں تسی۔ ایدھر آؤ ذرا۔ السلام علیکم، کیسے ہیں؟ کیسے ہیں آپ؟ اور بھیا، سب ٹھیک ہے؟ اچھا دسو، تسی گھردیاں نے کی کہہ کے بھیجیا کہ دبئی جا کے کی کرو؟ ایہہ بھائی تے ماشاءاللہ آئے نیں اونٹاں نوں سرمہ پان۔ تے تسی؟ میں ایہنوں چکنا اتوں نوں تھوڑا جیہا۔ کہ پا لا سرمہ؟ پا سرمہ پا۔ یعنی تھلے کوئی چیز نہیں رکھنی؟ نہیں۔ یعنی تسی اوہدے ٹیبل آ، تہاڈے تے کھلو کے اوہ سرمہ پاؤندا۔ ویکھ نہیں رہے۔ نہیں، ویسے زیادتی میرے حساب نال، کتھوں، پاکستان کیہڑی جگہ دے او؟ لاہور توں؟ جی۔ تے یقیناً گھردیاں نے بھیجیا ہونا کہ ساڈا بچہ اوتھے کما رہیا۔ ایہہ دیکھ لو، پروگرام لازمی دیکھنا تسی۔ آہ دیکھ لو کی کر رہیا ایتھے۔ تسی ایہنوں بھیجیا ہے کہ جا کے کما، سانوں وی بھیج، کوئی حالات بہتر ہون، کوئی اسی کوئی گھر لئیے، گڈیاں لئیے۔ اوہ شیشہ پی جا رہیا ایتھے بیٹھا۔ شیشہ کیہڑا 50,000 دا بھائی؟ کنے دا؟ 50، 100، جنے دا وی آ۔ آہو۔ اوہنوں ضرب دتی کدی پاکستانی پیسے نال؟ تے بھائی، تہاڈا کیفے ہیگا، تسی سانوں فری دے دیو۔ نہیں، بھاویں جنے دا وی آ، ہاں، ضرب۔ اپنے ہری جنے دا وی آ۔ بھاویں میرا کیفے ہے، بھاویں نہیں ہے، جیہڑی حق دی گل آ، حق دی آ۔ ہاں۔ ٹھیک آ، کنے جنے تسی؟ چار۔ تے شیشے کنے لئے؟ دو۔ کیوں؟ 20-20 پائے نیں، پائے نیں۔ ہن ہفتے بعد 20-20 تے بندہ خرچ سکدا۔ اچھا، 20-20 پا کے دو شیشے لے لئے نیں چار جنیاں نے۔ ہاں۔ تے 2.5 گھنٹے تسی صوفے نہیں خالی کرنے۔ 2.5 گھنٹے، میں کہندا فجر دیاں اذاناں ہونیاں ایتھے۔ نہیں، فیر تہاڈے بچے بہت اچھے جا رہے نیں جی۔ ماشاءاللہ، لٹ رہے نیں سانوں۔ شاباش۔ تسی کتھوں دے او؟ لاہور۔ وزٹ تے آئے او کہ؟ ہاں۔ جاب کرنا ہے۔ جاب کردے او؟ کیہڑی، کی؟ میں بروکری۔ بروکری کردے او؟ اوہ والی نہیں، اوہ والی نہیں۔ اوئے یار، اوہ والی میں کہیا کدوں آ؟ توں کہہ کے آپ ہی آپ بیل مجھے مار گل پوا لینا۔ پراپرٹی دی۔ پراپرٹی دی؟ ہاں۔ یعنی ایتھے اگر میں فلیٹ فلوٹ لینا ہوئے؟ ہاں جی۔ رابطہ کر لو۔ اچھا، فلیٹ تسی، مطلب اپنا اوہ قسطاں دے وچ 7 سال، 10 سال دی؟ اوہ وی مل جائے گا، مل جائے گا، مل جائے گا۔ مل جائے گا نا؟ ہاں جی، مل جائے گا تہانوں۔ قسط ٹائم سر دیو گے؟ ہاں، قسط پا۔ ٹی وی فریج والی قسط نہیں۔ سر نہیں پائن، پورے ٹائم سر قسط، اک دن پہلے قسط تہاڈے پہنچے گی تہاڈے کول۔ ٹھیک ہے۔ تسی اگوں بینک چ جمع کراؤ گے یا پاکستان بھیج دیو گے؟ نہیں، نہیں، تسی آپ ہی جمع کراؤ گے، اسی جگہ دس دیو۔ جمع کراواں گے۔ ہاں جی۔ اوہدی پرچی تہانوں پائی آ، قسط جمع ہو گئی۔ نہیں، پرچی نہیں دینی۔ اچھا، کنے سال the plan? 10 سال دا وی مل جائے۔ 10 سال the advance کنا دینا پئے گا؟ ڈیپینڈ کردا اے ایریا کیہڑا ہیگا۔ کوئی وی ایریا اچھا جیہا۔ 4-5 لکھ the advance ہے۔ 4-5 لکھ درہم۔ درہم۔ یعنی 25، 3 کروڑ اوہدا ایڈوانس آ۔ ہاں۔ Single bed? ہاں جی، سنگل۔ کنے سکوئر فٹ؟ ڈیپینڈ کردا اے۔ 700-800۔ ہر شے ڈیپینڈ ہی کری جا رہی۔ ایریا علیحدہ ہوندا اے، سائز علیحدہ ہوندا اے۔ نارمل 400-500، 500-600 square fit single bed room, تھوڑی جیہی باہر بالکنی، تھوڑا سوئمنگ پول، ڈبل سٹوری، تھوڑا گراج گڈی کھڑی کرن واسطے۔ کوئی باہروں رشتے دار پاکستان چوں آ جاندے دو تن، اوہ وی میں سوا لواں اوتھے۔ کوئی دوست یار وچارے ایتھے کئی لوک ہوندے، جگہ نہیں جی، جگہ نہیں، اوہناں نوں وی میں سوا، بس اینا کو جگہ مل جے کہ میرا گزارا ہو جائے بس۔ اوہ عمران خان نے کی سکیم شروع کیتی سی پچھے؟ کیہڑی؟ جتھے مسافر رہندے پئے سن۔ مسافر خانہ۔ آ، مسافر خانہ۔ اوہ کھول لے ایتھے۔ میں کہہ رہیا بھائی، تسی انویسٹمنٹ 800۔ میری گل سن لو، تہانوں ایتھے پولیس کو، ایتھے دبئی حکومت نے پھڑ لینا، تسی انویسٹمنٹ وڈی کر رہے او۔ 800 square fit, 800 square fit the rate دسو۔ ہنے میں تہانوں دینا بیانہ۔ 800 سکوئر فٹ دا بھائی تسی سمجھ لو 1 ملین۔ 10 لکھ۔ ہاں جی۔ 10 لکھ دا مطلب ہے 6 کروڑ۔ ہاں۔ 6 کروڑ روپیہ تہانوں میں ایڈوانس دیواں؟ نہیں، نہیں۔ ہاں۔ ایڈوانس 5 لکھ ہے۔ 5 لکھ؟ ہاں جی۔ 3 کروڑ پاکستانی میں ایڈوانس دینا تے باقی میں قسطاں وی دینیاں 10 سال، تے فیر مینوں سنگل بیڈ روم تسی دینا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا یار، ویسے جدوں ایہہ تے ہو گیا نا ملکیت، تے جے کیش تے وی تسی دے دیندے او؟ جی، کیش۔ فلیٹ تے رینٹ تے وی فلیٹ دے دیندے او؟ تے گھنٹے، 2 گھنٹے لئی وی دے دیندے۔ آہو جی، چاہیدا۔ گڈ، شاباش۔ بھائی میں اس توں پچھیا کہ کوئی ایسے دوست ہوندے نیں، جس طرح وایا دبئی اگے جاندے نیں کئی، اوہ 2، 3، 4 گھنٹے دا سٹے کر لیندے نیں وچارے، نکل آؤندے، چلو اوہناں واسطے۔ میں اس توں پچھیا گھنٹے، 2 گھنٹے واسطے۔ مل جائے گا بھائی۔ ہاں، تسیں بھائی کہاں کے ہیں؟ ہم بورے والا سے ہیں۔ بورے والا؟ کنی دیر ہو گئی ایتھے تہانوں؟ 5 سال ہو گئے۔ کی کیتا 5 سالاں چ؟ گزارا ہی کیتا ہے۔ اگلے 5 سال وی ایہی پروگرام لگ رہیا مینوں۔ ہیں؟ گزارا اپنے سر تے یا؟ نہیں، بس یار بیلیاں سے۔ نہیں، کئی ایتھے آ کے تہاڈے ورگے میسرے دیکھدے نیں کہ کوئی فلپینی ٹائپ نظام، جیہدی اچھی جاب تے لگی، اوہنوں گھیر لیندے آ، ہے نا؟ تے شرٹ دے اندروں دی ایتھے صافہ رکھ کے نا اتوں شرٹ پا لیندے نیں۔ سرعام نہیں نا پاؤندے، پھڑے نہ جائیے۔ پہلے ایتھے صافہ پا لیا، اتوں شرٹ پا لئی، پتہ نہیں لگدا۔ تے فلپینی ٹائپ نظام قابو کر کے تے موج کردے۔ اوہ تے نہیں حساب؟ نہیں، نہیں، اوہ حساب۔ ایداں دا کوئی حساب؟ نہیں، نہیں۔ ایتھے کوئی گرل فرینڈ؟ نہیں، نہیں، غلط ہے، گرل نہیں ہے۔ کوئی نہیں؟ نہیں۔ شادی ایتھے کرن دا پروگرام آ اوتھے؟ نہیں، اوتھے پاکستان۔ جداں گھر دے کہن گے؟ جی۔ تے ہن تک کنے پیسے جوڑے 5 سالاں چ؟ پاکستانی 50 کو لکھ جوڑ لیا؟ پچھو، اج تک سانوں وی نہیں پتا چلیا۔ ہیں؟ ایہہ پچھو کنے پیسے جوڑے نیں، سانوں وی نہیں پتا اج تک۔ اک منٹ، پتا کردے آں آپاں۔ ہاں، کرو۔ ایہہ اک مسٹری ہے۔ بھائی نے 50 کو لکھ جوڑے، ہاں یا نہ؟ 50 لکھ؟ نہیں۔ 45؟ نہیں۔ 40؟ نہیں۔ 30؟ نہیں، نہیں۔ 20؟ نہیں۔ 10؟ نہیں۔ 5؟ نہیں، نہیں۔ جڑدے ہی نہیں، پیسے جڑدے ہی نہیں۔ دو۔ نہیں۔ اک۔ نہیں۔ 50,000 پاکستانی۔ سارے رل کے نا روپیہ 20، 20 ہزار پا کے ایہنوں سویرے جہاز چ بہاؤ۔ شیشہ تے انج پی رہے آ جیویں لیمبورگینی کھڑی باہر تہاڈی۔ ہیں؟ 20، 20 درہم پائے نیں، پی رہے۔ 20، 20 درہم پائے ساریاں نے۔ ایہہ بندہ مینوں کاروباری لگ رہیا جی استاد جی۔ ایہناں دا چہرہ مینوں کاروباری لگ رہیا۔ ایہہ کم والے بندے جیہڑے ہوندے نا، اوہ بہتا شغل میلہ نہیں کردے۔ تسیں کاروبار کردے ہو کوئی؟ اسیں جاب ہی کردے۔ اوہ جاب ہی، جاب کردے ہو؟ کنے سال ہو گئے جاب کردیاں؟ مینوں ہو گئے نیں 6 سال۔ 6 سال اکو جگہ تے جاب کر رہے ہو؟ ایدھر اودھر نہیں ہوندے کتے؟ اچھا چلو، تے ٹھیک جا رہیا سسٹم؟ 6 سالاں چ سیلری ودھی وی آ؟ سیلری ودھی وی ہے۔ ودھی وی آ، ماشاءاللہ۔ گھر کتھے؟ وزیر آباد۔ تسیں وزیر آباد تے رہندے اکٹھے ہی ہو؟ نہیں، نہیں۔ تسیں کیوں نہیں ایہدے وانگوں آیا؟ شرٹ دیکھو دا نظام، یو نتھی سنگھ ٹائپ۔ بس اپنا کلچر ہی وکھانا لوکاں نوں۔ ہیں؟ اپنا کلچر ہی وکھانا سی۔ ویکھ لا، اوہناں کلچر وکھا رہے، توں اپنا کلچر نہیں وکھا رہیا۔ اوہ میں ایتھے ہی وکھا رہا۔ ایتھے وکھائیں گا تے لوکاں نوں پتا لگو تیرا کلچر کی آ۔ اچھا۔ آہو۔ اگلی واری شلوار قمیض پا کے آواں گا۔ چلو ٹھیک آ، ایہناں نوں سمجھایا کرو۔ ایہہ دیکھو، آہ دیکھو۔ سمجھائی دا بڑا ہوندا کہ۔ نہیں، تسیں وڈے ہو، تہاڈی عمر کنی اے؟ اوہ وڈے نیں۔ اوہ وڈا وا، فیر تسیں کھیہ تے سواہ سمجھاؤنا اوہنوں۔ وڈے ہی وگڑے پئے نیں، چھوٹیاں نے کی کرنا؟ ایہہ وی گل صحیح۔ نہیں، نہیں، ایہنوں سمجھاؤ۔ آہ جیہڑا 20، 20 تسیں پائے نا، ایہہ تسیں روز کمیٹی۔ میں تے فری جے۔ تسیں فری ہو؟ اچھا، اوہ وی ایہناں نے پائے نیں۔ ایہنے سمجھانا اے، ایہنے سمجھانا اے۔ ایہہ ہن مینوں سمجھ لگی اے۔ میں تاں ہی سیونگ کر لئی پاکستان۔ سر، 20، 20، 20۔ آ پچھنا۔ ایہدے کول سیونگ پچھو، سیونگ۔ نہیں، پیسے جوڑے نیں ماشاءاللہ۔ نہیں، سیونگ نہیں میں پچھنی کنی آ، بس ایہہ پچھاں گا پیسے جوڑدے ہو نا؟ ایہہ بندہ لگ رہیا پیسے جوڑ رہیا۔ ہاں۔ ہن شکلوں مسکین لگ رہیا، تاں مطلب کہ نہیں، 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 بھاویں اوہدی بہنی اٹھنی، شیشہ وی نہیں پی رہیا، اوہنے 20، 20 وی نہیں پائے۔ ایتھے 10، 10، 20، 20، 50، 50 کر کے جوڑ رہیا اور ماشاءاللہ ٹھیک آ۔ جوڑیا کی؟ پیسے جوڑ لیندے تسیں؟ مطلب تہانوں پاٹے نوٹ میں دواں؟ ایتھے جوڑ کے وکھا دے۔ تہانوں میں پاٹے نوٹ دواں، تسیں جوڑ لو گے سارے؟ پیسے ہی جوڑنا۔ جوڑ لے، جوڑ لے۔ پیسے جوڑ لیندے تسیں۔ گڈ۔ نہیں، نہیں، ایہہ صحیح آ۔ اچھا، ویسے ایہہ وی اک حساب دی نا لائف انجوائے، ایہناں کول وی، جیہڑے ایداں دے لوک نیں، ایہناں کول وی بڑی سالڈ اک ریزن ہوندی اے کہ یار جوڑ کے آپ، ہن دیکھو نا تسیں پیسے جوڑ لئے آ تے اپنا تہاڈا خراب کھسے ورگا منہ ہو گیا پیسے جوڑ جوڑ کے۔ دیکھو، اوہناں کول جیہڑے ایداں دے لوک نیں نا، ایداں دے میرے بھرا زندہ دل۔ اوہ تے ویہلے ہوئے فیر۔ دیکھو سر، گل ایہہ نہیں گی۔ اوہ دیکھو، اوہنوں اوہدے چہرے توں لگے گا نہیں کوئی ٹینشن پریشانی، نہ ایہدے، نہ اوہدے۔ تسیں ایویں ہی مطلب ٹینشن لو، شیشہ وی نہیں پی رہے، ایہناں چ حصہ وی نہیں پایا۔ پیندے نہیں ہے۔ پیسے وی جوڑی جا رہے ہو، لیکن حال دیکھو اپنا۔ محنت کری دی ہے۔ تھوڑا جیہا دماغ نوں دے دیو پنجابی ٹچ تے ٹھیک ہو جائے گا۔ سمجھ آ رہی گل دی؟ تھوڑا شیو شوو کراؤ ذرا، کریماں شریماں۔ ایہہ وی اوتھوں ٹوٹل بالکل پاتھی ٹائپ آئے آ۔ ایہناں نے ایتھے آ کے اپنے آپ نوں مینٹین کیتا اے۔ دیکھو شرٹاں، کلر میچنگ، ایہہ اوہ ہتھ چ، ایہہ اوہ نظام۔ تسیں قسمے انج لگدے او رکشے والے آ، کرایہ لینا ایہناں کول کہ بھائی کرایہ دیو، میں جاواں۔ تے لیکن ایہہ اچھی گل آ، تسیں وی جوڑو ایہہ پیسے، ٹھیک آ؟ ہیں؟ آہو، ایہنوں دیو یار۔ ایہنے نہیں جوڑے۔ یار، اوہ وچارا، اوہنے کچھ نہیں، اوہدے کول 50,000 وی نہیں جڑیا 6 سالاں چ۔ ایہدیاں جیباں ہن ایہنوں پٹھا کر کے جھاڑو گے نا، 8، 10۔ جاب کر رہے؟ پٹھا نہ کرو یار۔ جاب کردے او؟ جی، جی۔ تے اوہ پیسے گھر کہ ایتھے ای؟ اوہ پچھے جوڑدے ناں فیر گھر۔ اچھا، گھر بھیج دیندے، ایہہ وی بڑی اچھی گل آ، گڈ۔ تے شیشہ شوشہ ایہناں دے پلیوں کھچ کھچ لیا نظام۔ ہاں جی۔ بس ایہہ وی ٹھیک آ، آپس چ لگے رہو تسیں سارے، آپس چ ٹھیک ہوئے آ۔ میں لایا تہاڈا حساب۔ بہرحال ایہہ آ کہ بھائی جس مقصد لئی آئے نا، عیاشی کرو، جو مرضی کرو، پھرو ترو، کھاؤ پیو، لیکن سیونگ بھاویں ایتھے نہ کرو، گھر بھاویں بھیجو، ہونی چاہیدی اے لازمی، ہے نا سر؟ جی، جی۔ گڈ، شاباش۔ او تہاڈی خیر۔ او میرے مولا، توں تے کہندا میرے کول 50,000 نہیں جڑیا۔ ایہہ ایہدا فون جے، تصویر اتے لگی ایہدی۔ کہندا میرے کول 50,000 نہیں جڑیا۔ آہ 4 لکھ the phone آ پاکستان چ، ایہہ کداں لے لیا؟ بس ایہہ اک قسم the investment ای اے نا، ایہنوں میں کدے وی یوز کر سکنا۔ Good, good. یعنی 6 سال دی محنت آ، اللہ معافی دیوے، کتے جیب کٹی جائے تے 6 سال ضائع نیں۔ ایہہ دبئی اے بھائی، دبئی اے، دبئی اے، دبئی چ۔ بھائی دبئی وی وچ میں دیکھیا، وچ وچ کتے نہ کتے گیم پے جاندی کوئی نہ کوئی۔ لیکن چلو، ایہہ ویچ کے اوتھے کوئی جگہ لے۔ 4 لکھ دی جگہ مل گئی۔ جتھے اوہ رہندا وا، اوتھوں 2 کلومیٹر اگے جاؤ۔ اوہ 3500 روپے مرلہ مرے، 3500 روپے مرلہ جگہ، تے ایہہ نہیں پتا کدوں کی آباد کدوں ہونی۔ ہاں۔ اچھا۔ اوہ کتھے؟ گکھو منڈی کتھے؟ بورے والا۔ بورے والا۔ اس توں 10 کلومیٹر اگے، 20 کلومیٹر اگے چل جاؤ، 2200، 2300 روپے مرلہ جگہ مل جاندی۔ اوہ وی ادھار وی کر لیندے آ اوہ سارے۔ اوہدا بھائی کوئی نہیں، لے لا قلعہ، توں لے لا، پیسے دے دئیں، کوئی گل نہیں۔ ٹھیک اے نا؟ ہاں۔ لو جی سر، thank you. آ جاؤ جی، ایدھر دیکھو۔ ایہہ میرا بھرا کدوں دا کھڑا سی۔ کی ناں تہاڈا؟ طلحہ۔ طلحہ، طلحہ دل دھڑکے، طلحہ دل گھبرائے۔ ہن اوہ گھبران لگ گیا اے۔ پاکستان چ کتھوں؟ پاکستان، پنجاب، ضلع جھنگ۔ میرا شہر چنیوٹ، ضلع جھنگ۔ سجنا، جھنگ توں۔ کنی دیر ہو گئی ایتھے؟ ایتھے 4 اک سال ہو گئے۔ کی کردا؟ اے سی فریجاں دے اپنی کمپنی۔ اے سی فریجاں دا کم کردا توں؟ ہاں جی۔ ٹھیک کردا یا نویں ویچدا یا کسے دکان تے جاب کردا؟ اے سی فریجاں ٹھیک کر لینا۔ تے اپنا ہن کم کردا یا کسے کول کر رہیا؟ اپنا کر رہے آں۔ اپنا کر رہیا۔ ماشاءاللہ، گڈ، زبردست۔ گھر پیسے بھیجدا؟ ہاں جی۔ کیہڑے گھر بھیجدا؟ اپنے گھر۔ معشوق دے گھر کہ اپنے اصل گھر؟ معشوق ہے۔ شکل دیکھ کے لگدا۔ معشوق ہے نہیں؟ شکلوں ہے۔ نہیں، نہیں، بھائی، بڑی بڑی انھی کڑی تری پھردی آ۔ بہت بہت انھیاں تریاں پھردیاں نیں، ٹینشن نہ لوو۔ لیکن بھائی، میں آپ کو ایک لاجک کی بات بتاؤں، جو لڑکی ہوتی ہے نا، میں اچھے لفظاں چ اوہ دوجی گل کر لینا۔ جو لڑکی ہوتی ہے نا، اس کی جو پسند ہوتی ہے، جیسے لڑکا لڑکی کو پسند کرتا ہے، لڑکی لڑکے کو پسند کرتی۔ جیہڑی لڑکی ہوندی نا، اوہدی پسند دے وچ کدی حسن، قد کاٹھ، ایہہ چکر نہیں ہوندی۔ اوہدے کول پیسہ وی نہیں۔ ہمیشہ پرسنالٹی، گل بات، اوہ لڑکی نوں خوبصورت لگدی۔ کچھ وی نہیں اے، نہ پیسہ نہ حالات۔ نہیں، نہیں، کیوں؟ توں ایویں تیجے محلیوں دی، مطلب، توں اوہنوں کرائی نال رہ کے تے توں اوہنوں کری جا رہیا۔ ایہہ پچھو۔ ہیں؟ ایہدے کولوں ایہہ پچھو۔ ہاں، ایہہ کی لگدا تیرا؟ ایہہ میرا پارٹنر اے ویسے۔ ایہہ جدوں توں لنگھدا تیرے نال تے نہیں لنگھدا؟ نہیں، ایہہ پارٹنر اے میرا ویسے۔ ایہہ پارٹنر آ؟ آہو۔ ماما بھانجے او؟ ماما بھانجے او؟ ہاں جی۔ توں بھانجا وا؟ ہاں جی۔ پنجابی چ کہندے نیں بھنیویں حرام خور ہوندے آ۔ میں نہیں کہہ رہیا، سیانے کہندے نیں۔ مامے نہیں ہوندے۔ او بھائی، توں کسے نوں پچھ لئیں، اینے بندے سندے پئے۔ میں وی گل ایداں ای سنی اے کہ بھنیویں حرام خور ہوندے آ۔ ایہہ کیوں کہیا لوکاں نے؟ چول ہوندے نا۔ بھنیویں؟ نہیں۔ توں اپنے توں حساب لایا؟ نہیں، نہیں، جیہڑے آکھن والے ہوندے نیں، اوہ چول ہوندے نیں۔ ایہدے چ، ایہہ اج میں پچھدا، کوئی سیانا بندہ مینوں ملدا، میں پچھدا کہ کیوں لوکی کہندے کہ بھنیویں حرام خور ہوندے؟ اصل وچ سیانا بیٹھے نیں تہاڈے سامنے۔ اوہ آپ بھنیواں وا کسے دا۔ چلو، او بھائی نا تھوڑا اگے تے کرو، رستہ تے دیو۔ اللہ دے بندے، توں تے تھوڑا اگے تے ہو۔ یار، آگے ہو۔ بھائی، آپ تھوڑا آگے تو ہو جاؤ نا، مطلب میں نے گزرنا ادھر سے، آپ ادھر منہ چک کے۔ یار، ہم یہاں چپس کھا رہے ہیں۔ اللہ معافی، خیر، کی گل، خیر اے؟ چپس تے آ گئے۔ کی گل؟ ٹاس جتیا وا؟ نہیں، انہوں نے اچھا بھائی نا، آپ نے یہ بات سنی ہے کہ کہتے ہیں کہ بھنیویں حرام خور ہوندے؟ نہیں، نہیں، ایسی کوئی بات نہیں ہے۔ توں کسے دا بھنیواں ایں؟ نہیں صحیح، تیرا ماما ہے کوئی؟ ہاں، ماما ہے میرا۔ تیرا ماما ہے؟ ہاں۔ فیر صحیح کہیا جنہے وی کہیا بھاویں۔ بالکل۔ فیر 101% صحیح کہیا کسے نے۔ ویسے لاجک کی اے، بھنیویں کیوں، کی کردے نیں بھنیویں؟ مامیاں نوں کی کہندے بھنیویں، وی جیہڑا ایہہ گل بنی اے؟ ایکچوئلی ایسی کوئی بات نہیں، بس باتیں بنی، کتابی باتیں ہیں، بکس پہ میں ٹرسٹ نہیں کرتا، you know. کہ بھنیویں حرام خور ہوندے۔ ہاں، ایویں گلاں بنا لیندے نیں وڈے۔ صحیح گل اے۔ جیہڑے ساڈے وڈے چلے گئے نیں نا، بڑیاں گلاں کر کے سانوں عذاب چ پا گئے نیں۔ ایسی ایسی گل کیتی۔ کتا ویکھو تے بہہ جاؤ۔ بہہ جاؤ، بلی لنگھے تے پچھے چلے جاؤ۔ ہاں۔ ست قدم۔ کالی بلی لنگھے تے کم نہیں ہوندا۔ ہاں۔ سارا گل صحیح آ۔ میں اک نا موری دا نا، اپنی گرل فرینڈ، میں اوہدے نال اوہنوں ملن جا رہیا سی کتے۔ اچھا۔ اچھا، ہم نے باہر کھانا کھانا تھا۔ اوکے۔ میرے کول کالی بلی لنگھی۔ ہاں، ہاں، ہاں۔ میں جا کے اوہنوں فون کیتا، اوہنے کہیا، آج کے بعد مجھے کال نہ کرو۔ ہاں۔ نہیں یار۔ اور نحس ہوندی اے کالی بلی۔ اوہنے کہنا ایہہ پہلے ہی سی، اوہ بلی the wait کر رہی سی۔ کالی۔ ایہہ لا دینا، اچھی گل سی۔ کالی بلی تے لال شرٹ والا منڈا، ایہہ اگوں لنگھ جے، تہاڈا کم نہیں ہوندا۔ آیو کیمرہ مین، آ جا۔ اچھا، دبئی چ بلی نہیں ہیگی تے گڈی لا کے بلی لبھ رہے۔ بلی ہیگی بھائی دبئی چ۔ فرید صابری، قسم والی گل آ، دبئی دیاں بلیاں، اوہو، اوہناں نوں پتہ ای نہیں ایہہ کی ہوندا۔ نہیں، نہیں، نہیں پتہ ان کو۔ دبئی دی بلی، میں اک پورا شو کیتا سی میں، اوہ کمینہ واک نہیں ایتھے؟ مرینا واک۔ آہ، کنال، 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 کنال۔ اسیں اوتھے گئے، اسیں اک بلی بیٹھی۔ جدوں میں پہلی واری دبئی آیا، استاد جی، اوہنوں میں لاگے ہو کے، شش، شش، اوہ انج کہ کی، اوہ ٹس توں مس نہیں ہوئی اوہ بلی۔ قسم اے، توں ویڈیو ویکھ لا۔ میں اوہدے کول چلا گیا، اوہنوں بھار ای کوئی نہیں۔ وجہ اک بریک بینی نال سوچ، وجہ کی بھلا؟ سر، اوہنوں کدی کسے نے اف، کوئی رولا، کوئی شش، کوئی ایہہ، کوئی وٹے والا چکر ای کوئی نہیں۔ ایتھے دیاں بلیاں دے حساب نال پاکستانی بلیاں فلسطین چ رہ رہیاں نیں۔ اوہناں تے ظلم ہو رہیا، ساڈیاں بلیاں اللہ معاف۔ مطلب توں ویسے ای شش کر دے نا، بلی سمجھدی مینوں ای کہیا ہونا، اوہ چلی جاندی اے۔ ہے نا؟ اوہ سمجھدی اے ایہہ مینوں ای کہیا ہونا ایہنے۔ تے ایتھے دی بلی، توبہ! جنا تیرے چ، توں تے ایتھے دا، جنا ایتھے دے بندیاں چ کانفیڈنس آ، اونا بلیاں چ آ۔ ایکچوئلی ایتھے دی اچھا، توں کسے ہوٹل چ چل جا، گھگیاں نہیں اڈن والیاں ہوندیاں، تیرے پیراں چ تریاں پھرن گیاں۔ ایہہ باہر روڈ تے، قسم اے، فٹ پاتھاں تے بندے پھر رہے نیں، اوہ پرندے پھر رہے نیں وچ۔ ایتھوں تھوڑا جیہا دماغ نال سوچو کہ کی گل آ۔ تسیں کدی ویکھیا چار بندے پھردے ہون، چڑیاں تہاڈے پیراں چ پھردیاں ہون؟ ویکھیا کدی پاکستان؟ نہیں۔ ایتھوں ڈردیاں نیں۔ ایکچوئلی یہاں کی بلیاں اسیں اوہناں نوں شش کہہ کے مار دتا۔ یہاں کی بلیاں ایجوکیٹڈ ہیں، پڑھی لکھی بلیاں، ان کو پتہ ہے کہ کب بھاگنا ہے، کب رکنا ہے۔ ساڈی اوتھے جاہل بلیاں نیں۔ نہیں، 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 اسیں آپ کیتیاں نیں۔ نہیں، اوہ ہو گئیاں نیں۔ ہاں۔ نہ سکولے نہیں جاندیاں، سکولے کھانا بدتمیز بلیاں اپنے گھر دے وچ جتھے رہ رہیاں، جتھوں کھا رہیاں، اوتھے ای ہانڈی چ منہ مار کے تے چھوٹے گوشت دا سوہنا بیڑا غرق کر دیندیاں۔ صحیح گل۔ ایہہ بلیاں نہیں صحیح پاکستان دیاں۔ 3 دن ہو گئے آ، میرا بھرا روز آ رہیا، روز آؤندا۔ کیسے ہیں آپ؟ ٹھیک ٹھاک، آپ کیسے ہیں؟ نام کیا ہے آپ کا؟ بدر محی الدین۔ بدر؟ جی بھائی۔ در بدر کہ کلا بدر؟ فی الحال کلا بدر۔ کلا بدر۔ ہاں جی۔ ایتھے کئی در بدر وی ہے نا، ہے نا؟ ایہہ ویکھو نا، تہاڈے نال آئے نیں، سامنے بیٹھے نیں۔ اچھا، 3 دن ہو گئے تسیں مسلسل آ رہے او، اج تیسرا دن آ۔ بالکل۔ کیوں؟ تہاڈی محبت چ، تہاڈے سارے شو ویکھی دے نیں، تہانوں بڑی دیر توں اسیں فالو کر رہے ہاں جی۔ تسیں ایف ایم تے ہوندے سی، رانا اعجاز نال۔ ہاں، رانا اعجاز صاحب کے ساتھ میں شو کرتا تھا۔ 2011 شاید تب کی بات۔ نہیں، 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 پہلے دی گل آ۔ ہاں، بس۔ کوئی 8، 9 دی، 10 دی گل آ۔ ہاں، بس۔ ہاں۔ بالکل۔ تے ایتھے کی کم کردے او؟ ایتھے بھائی میری کمپنی ہے، بزنس سیٹ اپ تے پلس بینکنگ سروسز دی۔ کنی دیر ہو گئی ایتھے؟ چھیواں سال۔ اک مثال آ، اک بندہ اج دبئی آیا منڈا، اوہنوں تسیں دو توں تن لائناں دے وچ کوئی نصیحت کرنی کہ ایتھے ایہہ کم کرنا، ایہہ نہیں کرنا، کی کہو گے اپنے ایکسپیرینس نال؟ آج کل جو کام ہے زیادہ تر ڈلیوری، فوڈ ڈلیوری سروسز کا، کلیننگ سروسز کا اور مینٹیننس کا، یہ تین۔ کیہڑی چیز توں بچنا ایتھے؟ اپنے ناں the internet نہیں لوا کے دینا کسے نوں۔ میں بڑی اچھی گل کیتی۔ کی؟ اپنی I D تے کسے نوں کوئی انٹرنیٹ the connection نہیں لے کے دینا، کوئی بل والی سم نہیں لے کے دینی، کیونکہ ایتھے ایہہ سین ہے کہ سم تسیں بند کرتی نا، اوہ بند نہیں ہونی۔ اوہ تہاڈا پورے سال the contract ہے تے اوہ پورے سال دا تہانوں بل آنا ہی آنا، تسیں بھاویں سم بند کر بھاویں سم تسیں کسے نوں لے تی، دوست نوں، ہاں جی، کہ یار چل میں سم کڈھا دینا۔ اوہنے بل نہ دتا تاں تہانوں پیندا رہنا بل۔ انٹرنیٹ وی انج، تسیں کسے نوں لوا دتا تے اوہ تہانوں بھائی جان 12 مہینے دینا پینا بل۔ سن لو جی، جیہڑے ایتھے نویں آ رہے نیں، کوئی وی تعلق والا دوست ہووے، کوئی یعنی گارنٹی نہیں دینی کوئی۔ نہیں دینی کسے دی بھائی۔ لو جی ناظرین، گڈ۔ ایک خوبصورت دوست ہیں آپ آپس میں؟ کپل ہے ہم لوگ۔ تسی کپل ہو شرما، کپل شرما۔ Couple and Sharma. Hi. Hi, how are you? I am fine. What is your name? Joyce. Choice? Yes. Joyce. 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 ایہنوں پچھ، ایہنوں ڈر لگدا؟ Are you scared? No, I'm not scared. I'm shy. اللہ معافی، کتھوں پڑھوائے آ؟ میں ایہدا میں اکدم تراہ کڈھاؤنا سی، اوہ نکلے نہیں۔ He's asking like, نہ، نہ، دسیں نا پہلے۔ Okay, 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 okay. یلا۔ She's brave. اچھا، ایہہ ناظرین ویکھنا، ہلے میں کرنا نہیں، تسی ایہدا منہ دیکھنا، انج کردی ویکھے۔ Still, still, still. Okay. Stay there. دیکھنا ایہدا ایکسپریشن دیکھنا ہن۔ ایہنوں کہنے ایداں سٹل رکھ فیر۔ Still, still, just keep it proper. Still, no need to scared. No need to scared. Okay. No, eyes closed, no. Okay, so I No need to make, yeah, do look at like the brave woman. She's brave. This is, اچھا جی، آپ دونوں کپل ہیں؟ جی، جی۔ کپل کیہنوں کہندے؟ Couple, boy friend, girl friend, like, جیہڑے کہ جیون ساتھی بنن لگنے۔ اچھا، تسی ہون والے ہو اک دوجے دے؟ ہون والے آں۔ کچھ۔ نہ، ہو چکے آں۔ ہو چکے ہو؟ ہاں، ہو چکے آں، لیکن ایہہ کہ ہن آپس وچ اک دوسرے نے ہون والے آں۔ اچھا، کی کہانی کی سنائی ویسے؟ کچھ وی نہیں۔ کوئی بین سنائی ایسی؟ نہیں، کچھ وی نہیں، ایہہ جسٹ وچاریاں معصوم، کہاں کی ہیں یہ؟ She's from Philippines. Philippine. وچاریاں معصوم ہوندیاں نیں ناظرین، قسم اے، ایہہ کھوچل پاکستانی ایہہ گھیر رہے نیں، ایہہ گھیر رہے نیں۔ میں بڑا حساب، میں چار پھیریاں چ ایہہ حساب لایا کہ وچاریاں، دیکھو تسی اوہدی شکل دیکھو، فیس دیکھو، ایکسپریشن ڈیسنٹ، ماشاءاللہ معصوم۔ تے اودھر چیک کرو تسی، قسم اے توبہ۔ الحمدللہ۔ کی کہیا، کیہڑی ایسی گل کہی سی کہ اوہ امپریس ہو گئے؟ اوہنے کہیا کہ اوکے۔ کی کہیا سی کہ میرا کہیا تے کچھ وی نہیں سی، ساڈی بس ملاقات ہوئی سی اک ایسی جگہ تے کہ اوتھوں ساڈا اک آپس وچ ریلیشن شپ ہو گیا سی۔ اچھا، میں اگر کہنا کہ اتوں پولیس آ گئی۔ ہاں، اوتھے ہی، کیونکہ میں پولیس سٹیشن وچ جیہڑا ہے ٹرانسلیٹر سی، مرکبات پولیس سٹیشن ایریا۔ اچھا۔ تے اوتھے میں کم کرنا سی، ایہدا تھوڑا پرابلم سی، میں اوتھے کم کرنا سی تے سی I D نے انڈر میں کم کرنا سی، تے ایہہ جیہڑے اوتھے آئے، اوتھے ساڈا آپس وچ ٹانکا فکس ہو گیا۔ اچھا، مطلب اچھے طریقے نال؟ بہت اچھے طریقے نال۔ Slowly, slowly. اوہنے کہیا you like, اوہنے کہیا میں وی لائک۔ نہ، اکدم not like, like slowly, slowly. پہلے نمبر لیا۔ پہلے نمبر لیا دیا، بعد تھوڑی بہت گل بات۔ یعنی پورا میسنیات ٹائپ نظام۔ آہو۔ پہلے نمبر لیا، فیر جا کے hello, high, hello, high. How are you, good morning, good night, good evening, آؤ کہیں لنچ، ڈنر، یہ وہ۔ نہیں، لنچ نہیں، ڈنر۔ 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 فیر اینڈ تے اک واری لازم۔ I like you. I like you, I love you. I like you, I love you, and اگوں ریپلائی کہ I love you too. I love you too. I like you too. فیر تیسرے کو گل کہ ہن، ہن اگے اوہنے کہیا جداں توں کہنا، اوہنے کہیا میرج۔ الحمدللہ، انشاءاللہ۔ اوہنے کہیا اوکے۔ اوکے۔ میں تہانوں کہیا نا، وچاریاں معصوم ہوندیاں نیں قسمیں۔ اچھا، ہن آہ دیکھو، اک مثال آ یار، جداں ساڈیاں بڈھیاں نیں، اوہ گبھرو آ نا، گبھرو، دیسی گبھرو۔ آہو۔ ایہدی جیہڑی وائف آ، اوہ ملیشیا دی اے، ملیشین۔ ٹھیک ہے۔ استاد جی، ایتھے گبھرو بیٹھا نا، مطلب 8 وجے، 9 وجے آ کے اک مثال ایتھے بہہ گیا۔ ٹھیک ہے۔ وائف اوہدی اوہ اوتھے کلی بیٹھی اے، ایتھے گبھرو ساڈے نال بیٹھا۔ بھاویں 10 گھنٹے ایتھے بیٹھا رہوے، اوہنے ذرا نہ اکتاہٹ دا اظہار کراؤنا، نہ اوہنے کہنا میں کلی، نہ اوہنے کہنا کی یاراں دوستاں نال، کوئی نتھنگ۔ اوہ مینوں اینی اچھی عادت لگدی اے، لائک مینوں لگدا کہ ایہہ وی اس طرح ہی اے۔ اگر تسی، مطلب، ایہہ اگر ایتھے بیٹھی آ، آپاں اودھر بہہ جانے آں، جی، ایہہ کلی ایتھے بیٹھی اے، بیٹھی رہے۔ 2، 3، 4 گھنٹے، 5 گھنٹے بیٹھی رہے گی۔ تے ایہہ نہیں کہے گی چلو کی گل آ، میں تھک گئی ہاں، یہ وہ فلاں، ایسا کچھ نہیں۔ نہیں، کچھ وی نہیں۔ اچھا، ایتھوں جا کے رستے چ وی نہیں کہے گی کہ آپ یہ کیا، مطلب، کدے کچھ نہیں۔ کہ مینوں تسی اگے توں نہیں میں تہاڈے نال آؤنا، تسی آپ بیٹھے رہندے، مینوں گھر چھڈ آیا کرو، ایداں دا وی کچھ نہیں؟ نہیں، نہیں، اس دا ایہہ سسٹم ہے، دیکھو، پورا ٹائم اسی سپینڈ کرنے آں ایہناں نال، ٹھیک ہے؟ ٹھیک اے، اگر تھوڑا بہت اسی دوستاں نال، یاراں نال اگر سپینڈ کریے ٹائم، تے سانوں ڈسٹرب نہیں کرنے۔ ہاں، صحیح گل اے۔ ایہہ سانوں انجوائمنٹ ٹائم دینے کہ انجوائمنٹ کرو تسی۔ ایہہ کیسی گل اے ناظرین، تسی حساب لاؤ۔ ساڈیاں بڈھیاں، ساڈا جگری یار ہووے بھاویں، اوہنوں پتا لگے نا 4 دن ہو گئے ایہدے نال پھر رہیا، ڈھڈوں اوہدے نال دشمنی پا لین گیاں نیں۔ اج فیر آیا سی اوہ، بس اوہدے نال ای رہ لیا کرو، اوہدے نال ای پھر لیا کرو۔ اوہدے نال ای انج کر، آہ دیکھو نا ماشاءاللہ، آہ بھین میری کہندا گڈی ٹائپ، ہیں؟ ساڈے والیاں تے نا، آ گیا اوہ فیر، چلے گئے اوہدے نال، نال اوہی اے نا تہاڈے۔ نہیں، نہیں، اوہ تے نہیں، اوہی آ، اوہنے تہاڈا بیڑا غرق کیتا۔ ہے نا؟ ایدھر چکر ای نہیں، کن چ پائے نہیں رڑکدیاں، پنجابی چ کہندے کن چ پائے رڑکدیاں۔ نو، کوئی سری سیاپا نہیں، ہے نا؟ حقیقت گل اے ایہہ گل۔ یار، گڈ یار۔ کوئی ایہدی چھوٹی بھین اے؟ What, you have little sister, big sister? Little, I think, right? Yeah, younger. چھوٹی اے۔ چھوٹی اے۔ Yeah. I have youngest sister. میں وی تہاڈے توں 10 کو سال چھوٹا ای ہاں۔ He said, no, he want to marry. Yes. She's in Philippines. ہیں؟ وہ بولتے ہیں فلپین میں ہے وہ۔ She's in Philippines. اوہ فلپین تے بلا لینے اوہنوں۔ He said, we will call, no problem. Okay. ہاں، اوہنوں بلا۔ Okay, agree. ہاں، رشتہ پکا ہے۔ بس جی، اوکے کرو، مبارک بھین۔ آ مٹھیائی بھیجی یار ایتھوں۔ چلو جی، نہیں یار، ویسے ایہہ بڑی، بڑی بھین اچھی گل آ۔ میں سیریس اپنی جیہڑیاں ساڈیاں پاکستان دیاں میریاں بھیناں، بھرجائیاں ساریاں، اوہناں نوں نصیحت کر رہیا کہ چیک کرو ذرا، کوئی بھار نہیں، کوئی لینا دینا نہیں، کتھے بندہ پھر رہیا اے، کتھے کی کر رہیا اے، کوئی چکر نہیں، کدھر بیٹھا۔ دیکھو، ایہہ مین چیز، جانی بھائی، ایہہ گل اے اعتبار دی۔ ٹھیک اے، اسی پردیس آنے آں، ایہناں کول رہ رہے آں، سارا کجھ اے، خود پردیس وچ ہن۔ ایہہ گل ساری اک ٹرسٹ دی اے، اعتبار دی اے۔ ایہہ لوک ساڈے تے ٹرسٹ کرنے، اسی ایہناں تے ٹرسٹ کرنے آں، ایہہ چلنا اے۔ ساڈے جیہڑے پاکستان دے، ساڈیاں ماواں بھیناں جو وی ہن، رسپیکٹیبل ہن، میں نہیں کہنا کہ پاکستانی سب اک جیسے ہن، لیکن کجھ ہونا، ساری گل اعتبار دی اے۔ تسی 2 گھنٹے اک دوست نال بہہ جانا، اوہدے نال باہر چلا جانا، اوہنے تہاڈے تے اعتبار نہیں اے، پچھے تہاڈے کھڑا۔ اوہ بھین، بندیاں دیاں وی تے حرکتاں اعتبار والیاں نہیں نا ہیگیاں اوتھے۔ اوتھے موبائل پھڑیا جائے تے اللہ معافی دیوے، ایسی ایسی گیلری دے وچ چیزاں نکلدیاں، اوہ کی کھے تے سواہ اعتبار کرے۔ ہاں جی۔ لانڈری والا۔ تہاڈے موبائل نوں پاسورڈ لگا، ایہنوں پتا اوہدے پاسورڈ؟ سارا کجھ پتا اے۔ پتا نا؟ ہر چیز پتا اے۔ پاکستان دے 90% خصماں نوں، خصماں دے پاسورڈ دا بڈھیاں نہیں پتا۔ یہ جینوئن بات کر رہا ہوں۔ حقیقت اے۔ ایہہ کھول، ایہہ دیکھو، تہاڈے سامنے کھولے گی۔ Open my mobile, open. ہیں؟ کھولو۔ میسج پڑھ، میسج۔ گیلری چیک کر، گیلری۔ اوہ وچاری نوں پتا ای نہیں۔ اعتبار اے نا اوہنوں۔ ایہہ پاکستانی ہوندی، ایہنے لبھ لینا سی کجھ نہ کجھ۔ نہ، کجھ وی نہیں اے، ایہہ کجھ نہیں، ایہہ کجھ نہیں۔ اوہ وچاری نہیں اے نا، ایہہ ٹرسٹ آ ساڈے اوتھے۔ قسم دی گل اے ساری۔ ہاں۔ بھائی موبائل پھڑیا جائے نا، اتوں ناں اسی ایسے ایسے لکھے ہوندے، اوہ فرید صابری بیٹھا، اک فون آ رہیا، اتے لکھیا بلا سینٹری والا۔ بلا سینٹری والا۔ اک واری کال، میں کہیا یار بلے سینٹری والے نوں کیہڑا ایڈی لوڑ پے گئی؟ ایہہ کتے گیا سی، کالاں تے کالاں کر، کیہڑی ایسی گھر وائرنگ ہو رہی جیہڑا اوہنے پچھنا بئی ٹوٹی کیہڑی لاواں؟ میں کر کے نا اج میں کجھ نہیں کیتا، میں نال لا لیا تے اگوں کڑی۔ ہیلو۔ تے اتے لکھیا بلا سینٹری والا۔ اچھا، ہن جس طرح میری برتھ ڈے ہوئی تھوڑی دیر پہلے، فار ایگزامپل، ایہہ سیلیبریشن اگر میں پاکستان وچ کرنی سی، تے جس طرح اوہ مینوں عرب اے، ایہناں لوکاں دی عادت اے اک دوسرے نوں پیار منہ تے دینے جیہڑے کلوزلی ہووے، ٹھیک اے۔ اگر ایہہ حرکت میں پاکستان وچ کرنی سی، میری اج طلاق ہو جانی سی۔ ہاں، لو جی، ہن موت ہو جانی سی۔ لو جی بھائی، ہن تسی میرے ٹرانسلیٹر آ۔ ٹھیک اے۔ ہن صرف میں ایہناں نال گل کرنی، تسی وی ٹرانسلیٹر آ میرے۔ Okay, okay. اچھا جی، ناں کی سی؟ جوسلین، جوئس۔ جوئس، جوئس۔ اوکے، کنے بھرا نیں؟ How many your brother? I have three brothers. You have three brothers. Yeah. And sisters? I have two. To. You نوں پا کے کہ کڈھ کے؟ He said include you or without you? How many total? Without me, three. Total three. Yeah, we are three. We are all six. Three brothers and three sisters. All six? Yeah, all six. اچھا، ہن ایہنوں پچھو کہ ایہنے گھر دسیا کہ تہاڈے نال شادی کرنی؟ He said, did you inform your family you're gonna marry with me? Yeah, of course. تصویر بھیجی ایہنوں؟ Yeah. فیر وی اوہناں نے ہاں کرتی۔ بڑی گل آ، شریف آدمی نیں وچارے۔ الحمدللہ۔ اوہناں نے نا، اوہ ڈر گئے نیں، اوہ ڈر گئے، اوہناں نے کہیا نہ کرتی نا، ماشاءاللہ ایہنے اک مارنی اے ساڈی بچی، پتا نہیں کی بننا اوہدا، ہاں ای کر دیو۔ ہے نا؟ نہیں، نہیں، ایسی گل نہیں۔ اچھا، ایہنوں پچھو، کہ جیہڑے اوتھے دے میلز، جداں اسیں اپنیاں پاکستانی فیمیلز دیاں گلاں کیتیاں نیں، عورتاں دیاں، جیہڑے اوتھے دے میل نیں، اوہناں چ تے تسیں کیونکہ پاکستانی او، کی ڈفرنس اے، مین کی ڈفرنس اے؟ He's asking what's the difference between the Pakistani boys and the Philippine boys. They are different because they are totally different. بہتے فلرٹ کون کر، گیڑے باز کون؟ Maximum flirting, which nationality, Philippine or Pakistani with women? Because Pakistani are not too much like flirt. They are not flirting too much people. They are not showy. What I mean is they are not showy. But Filipini are, they are freedom to flirt to, like, anyone. Pakistani پیپل جیہڑا اے نا، اوہ میکسیمم نہیں فلرٹ کرنے وومن نال زیادہ تر، کیونکہ رولز اس طرح نیں ساڈے۔ اوتھے زیادہ کر فلپین دے لوک جیہڑا اے، اوہ بہت زیادہ فلرٹ کرنے لڑکیاں نال اوتھے۔ فلپین دے لڑکے جیہڑے نیں۔ ایہنوں ہلے پتہ نہیں، ہاں۔ Pakistani mens are, they are separate. They are separate. We are the like mens. Nice, good. اچھا، شادی ایتھے کرنی اے کہ اوتھے، کتھے کرنی؟ Mens, female, female. ساڈے ایتھے نومبر وچ ساڈا ایتھے پروگرام اے فرسٹ کورٹ وچ، اور اس توں بعد اسیں فلپین وی اے ساڈا ایونٹ، فیر پاکستان وی اے انشاءاللہ۔ اچھا، دو تناں جگہ تے؟ تناں جگہ تے۔ ایتھے وی ایونٹ ہوئے گا شادی دا؟ ایتھے وی ہوئے گا۔ اودھر سوہرے ول وی ہوئے گا؟ اودھر وی ہوئے گا۔ ایہدے سوہرے ول وی ہوئے گا؟ اودھر وی ہوئے گا، تناں جگہ انشاءاللہ۔ کوئی مہینہ 2 مہینے ویاہ ہوندا رہے گا تہاڈا؟ نا، انشاءاللہ مہینے دے اندر اندر ہی ہو جائے گا پورا۔ کافی لما چلنا اے، ہے نا؟ اچھا، ایہنوں پچھو کہ گل ہوندی اے، ساسو ماں نال گل کرائی؟ He said, did you talk to your mother-in-law, my mother? You talk? Yeah, I always talk to her mom. کی اوہناں نوں انگلش آؤندی؟ یا اوہ وی ٹرانسلیٹ ای؟ اوہ ٹرانسلیٹ ای اے اوہ وی۔ سارے؟ ہاں۔ اچھا، ایتھے رہنا کہ اودھر لے کے جانا پاکستان ایہنوں؟ ایتھے رہنا اسیں، اوہناں نوں وی ایتھے لے کے آنا انشاءاللہ۔ اچھا، ایہنوں ویسے لے کے تے جاؤ گے نا پاکستان؟ استاد جی نوں اودھر اوہ گکھو منڈی والے نوں ذرا پھراؤنا تراؤنا پینا ایہنوں ذرا، قسمے ملتان والی سائیڈ، امباں دے باغ۔ ہر جگہ انشاءاللہ لے کے جانا ایہنوں، پھرانا پورا پاکستان انشاءاللہ۔ ہاں، انشاءاللہ۔ تینوں فیصل آباد لے کے آؤنا، گھنٹہ گھر چوک چ، اٹھے بازار دکھاواں گے۔ فیصل آباد فیملی اے ساڈی۔ ہیں؟ پرانا ڈیوو دا اڈا، اوہدے نزدیک جیہڑی اہل حدیث بڑی مسجد اے اوتھے۔ ہن پتہ کی کرو، ایہنوں ہلکی ہلکی اردو پنجابی وی سکھاؤ۔ اردو تھوڑی بہت بول لینی، کجھ چنگی اور کجھ بہت۔ You speak Punjabi? نہیں۔ Punjabi? Totally nothing Punjabi? اک ادھا۔ I understand little. Little little Punjabi. مرے توں پتہ کہ say something words in ایدھر دیکھنا، مرے، او مرے۔ مرے۔ اوہنوں کہہ، او مرے۔ Oh, mare. What is this? تسیں کہو thank you. تسیں کہو thank you. Good. نہیں، نہیں، پنجابی سکھنی اے، پنجابی۔ Say something in your language, like Urdu language. Say something, نا۔ اردو، اردو۔ کیسی ہو؟ کیسی ہو؟ Oh, what is? Say something, نا۔ کیسی ہو؟ ہاں۔ آپ کا نام کیا ہے؟ آپ کا نام کیا ہے؟ Yes, yes, good, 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 good. یار، ایہہ بہت دعا کرنا مینوں وی کوئی تردا پھردا کوئی ایداں دا۔ استاد جی، کوئی ہور کیس آوے نا پولیس چ ایداں دا۔ انشاءاللہ کوئی وی آیا تے رابطہ کراں گے انشاءاللہ۔ ایہہ نہ ہووے تسیں آ جاؤ کیس دے اندر، ایہہ بچ کے رہے فیر۔ نہیں، نہیں، میں نہیں آؤندا۔ میں ایداں دا کم کردا ای کوئی نہیں۔ پڑھنا۔ اللہ دور ای رکھے۔ ہاں، ایہہ ٹھیک اے نظام۔ ہن پتہ نہیں جا کے میرے نال کی حال ہونا گھر، جو میں کہہ تا۔ دلگیر، اگلی واری ایہہ آلریڈی اگر میرے جاندے اوہنے میرے پاسپورٹ نوں اگ لاؤنی۔ بابا جی، اگر تسیں دیکھ رہے او، آلریڈی ایہہ قبول کر چکے نیں اور ایہہ کسے ٹائم وی جیہڑا اے نا پتہ سٹ سکنے نیں، ٹھیک اے، تھوڑا بچ کے رہے۔ یعنی توں اب ڈھڈوں سانڈھو ٹائپ میرا بن رہیا ایں؟ نہیں، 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 اوہنوں پتہ، اوہ بھائی نہ کر، اوہنے جاندے میرا پاسپورٹ ساڑ دینا۔ اوہ اگے مینوں اک دن پتہ کہہ رہی سی، اوہنوں کسے نے مشورہ دتا کہ توں ایہنوں دبئی توں روکنا نا، تے پتہ کی کر، ایہدا اوتھوں ویزا اپلائی کرا دے کسے نوں کہہ کے۔ ہاں۔ ویزا اپلائی کرا دے تے اس توں بعد نا ایہہ کرائے گا نا تے ایہدا ہونا ای نہیں۔ ہونا ای نہیں۔ انج دی کوئی سکیماں نا لا رہی اے سہیلیاں نال رل کے۔ ڈینجرس سکیماں نیں۔ ڈینجرس حساب لا رہی اے۔ میں وی کوئی گل نہیں بھائین۔ بہرحال چلو، اللہ پاک تہانوں بھائین جوڑ، کدوں تک دا پروگرام آ؟ نومبر دے لاسٹ چ انشاءاللہ۔ لاسٹ؟ لاسٹ چ انشاءاللہ۔ چلو، ٹھیک اے، زبردست، ماشاءاللہ۔ دعاواں کرو ساڈے لئی۔ انشاءاللہ تعالیٰ۔ ہر چیز۔ سارے نا براتی ٹائپ نیں سارے۔ الحمدللہ۔ ہے نا، سارے ساڈے بھرا ہن، جتنے وی ہن ساڈے۔ بس ٹھیک اے، دبئی تے کرنا نا ایونٹ؟ انشاءاللہ۔ مینوں بلاؤنا لازمی۔ لازم۔ میں اوتھے اوہ لال پرنے والا بھنگڑا ٹائپ، ایہنوں پتہ لگے کہ بھائی اسیں کسے ایتھے ای کراں گے، don't worry, ایتھے ای کراں گے۔ ہاں، بس ٹھیک اے۔ ایتھے ای کراں گے یا تہانوں بلاواں گے کسے ہوٹل وچ ہور۔ تے ایہنوں اوہ سارا دلہن نظام۔ ایہہ آلریڈی پاکستانی ڈریس پانی اے۔ پاؤندی اے؟ ہاں، الحمدللہ۔ بس ٹھیک آ، ٹھیک۔ ایسے پچھے میرے کزن یو کے توں آئے۔ لمبی ہیل والی جتی پاکستان چوں۔ سارے پانی، اوہدے کول وڈی ہیل والی۔ ہر چیز اے۔ بس ٹھیک۔ ہر چیز اے، اوہ پانی اے۔ اوکے، ڈن ہو گیا۔ تے ایتھے ہن گھر شر کوئی لیا اپنا؟ ہے ستواں سی، اوتھے رہ رہیا ہاں۔ بس صحیح اے بھائی، بہرحال نظر چ رکھنا بھرا دا وی نا کوئی حساب۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، نہیں، نہیں، صحیح گل آ۔ میں وی چاہندا یار، میری ایداں دی بڈھی ہووے، مینوں پچھے ای نہ میں سویرے 5 وجے گھر جاواں۔ اوہ پچھے ای نہ۔ اللہ خیر کرے گا۔ تسی سیریس ہووو، اسی کرا دیساں، مشکل نہیں۔ صبح 6 وجے گھر جان دا مطلب ایہہ آ کہ اگلے دن پورے کتخانہ۔ مطلب سکون چاہیدا، چل ماحول۔ ہاں، صحیح گل اے۔ انجوائے کر کے جاؤ، ریلیکس مائنڈ رہوے، اگے تسی ریلیکس۔ میں طریقہ پتہ کی اے بڈھی کول صحیح سکون لین دا؟ مینوں پتہ نا لڑ رہی، میں جان کے اوہنوں غصہ چڑھاؤنا، اوہدی اک عادت آ۔ دو چار واری اوہنے غصے چ گل کرنی، تیجی واری اوہنے منہ وٹ کے نا 6-7 گھنٹے بلاؤنا ای نہیں۔ کس ٹائم میں جان کے ایداں کر کے نا، جان کے کوئی ایسی گل کرنی اے کہ کوئی 6 گھنٹے جان چھڈاواں، جان کے میں کوئی گل کرنی نا، میں نہیں کرنا، میں نہیں کرنا، میں 6 گھنٹے سکون۔ تہاڈی غلطی اے، تہانوں پہلے سوچنا چاہیدا، تسی کرنی گنگی سی۔ تسی کرنی گنگی سی۔ اج دا اے تقریباً۔ ایہہ تاں ہے گنگی۔ آہو، صحیح گل اے۔ ایہہ تاں سیم گنگی والا سسٹم ای اے۔ صحیح گل اے، تقریباً گنگی اے، صحیح گل اے۔ نہیں یار، اچھی ماشاءاللہ۔ بولے نا، بولے نا، توڑ نہیں جائے، بولے نا۔ ہاں۔ پتہ لگا نا کی کہیا؟ You understand this? I will explain you what did I say you. پتہ لگا کیا؟ What? Ask now what I say. What is it? Ask. ہاں، ہن ایکسپلین کرو۔ You understand اس نے ہنے کی کہیا جی؟ You understand? I didn't say anything. Ask is the one that telling you ask. What is it? لپڑ۔ I didn't say anything. Ask. Yeah, sometimes. Sometimes. اچھا، ایہنوں پچھو کہ اگر اک مثال آ، میں غصے چ ہوواں، بہت زیادہ غصے چ ہوواں، تے میں تیرے تے ہتھ چک دیواں، تیرا اگوں کی ری ایکٹ ہوئے گا؟ اگوں مارے گی۔ پچھو تاں سہی۔ مارنی اے نا، میں تے دس رہیا، پچھنے دی ضرورت نہیں۔ اوہ پہلے ای، اوہ کیسا بھائی اے، کہندا اگوں مارے گی بھائی۔ اوہ کرنی اے، بلیک بیلٹ مارشل آرٹ اے اوہ وی۔ پے جاندی اے کوئی تھاڑ تھاڑ۔ تھاڑ جھوٹی مارنی، پہلے سٹ ای مارے گی ایسی جگہ تے تہاڈے تارے ہو جان گے۔ اچھا جی۔ ہاں۔ حقیقت دس رہیا تہانوں۔ اچھا، جدوں سارا شو ہو گیا، جدوں سارا شو ختم ہون والا ہو گیا اینڈ تے، ہن گلاں کھلن لگیاں۔ صحیح۔ پیار وی نال اے۔ اوئے، اوئے، ایہو جیہے پیار نوں کی کرنا؟ دو دن سدھا ہو کے تریا ای نہ جائے، کی کرنا ایہو جیہے پیار نوں؟ نہ، سدھا ہو جانا اوسے ٹائم ای۔ اللہ معافی۔ اوہدا قد وی چھوٹا جیہا وا۔ اوہدا قد وی چھوٹا جیہا، اوہدے منہ تک تے لت جانی نہیں اوہدی۔ اوہ جتھے وجنی جتھے تک جانی، اوہی دسی۔ اوہی میں کہہ رہیا۔ اوہی دسی۔ دو دن منجے توں نہیں اٹھنا تسی۔ نہ، دو دن نہیں، ہو جانا الحمدللہ، ٹھیک ہو جانا سسٹم۔ اچھا، یعنی ایہہ چکر ہے؟ نہیں۔ ایہہ ویکھن چ تھوڑا بھولا پن جیہا۔ مذاق کر رہے ہیں۔ مذاق کر رہے ہیں۔ مذاق کر رہے ہیں۔ ہاں، نہیں، ویسے پچھو سہی، پچھو۔ اور اگر غصے چ، کدی کدی غصے چ میں ہتھ چک لاں تیرے تے، تیرا کی ری ایکٹ ہوئے گا؟ I am angry and I try to beat you in angry, too much anger, I try to beat you. What's your react? Nothing. Because he cannot. کی کہندی؟ اوہ کہہ رہی کجھ وی نہیں ہونا، کیونکہ ایہہ نہیں کرنا، کدے وی نہیں چکے گا۔ توں ہتھ نہیں چکنا، ایہہ تینوں بھلیکھا اے، you Nothing. Just staring at me, okay. ایہہ تینوں پتہ ای نہیں ہلے۔ اوہ کہہ رہی نہیں ایسا کجھ۔ اچھا جی۔ اوہ کہہ رہی جسٹ مینوں غصہ انج کرے گا، اکھاں کڈھے گا، باقی اور کجھ نہیں۔ چلو اللہ خیر کرے، ٹھیک اے۔ چلو thank you, خوش رہو۔ ایہنوں ایداں دے لفظ تھوڑے بہتے سکھا نا۔ آنے سو تھوڑا خوش رہو، اس وجہ نال نہیں۔ کیسی ہو، کیا نام ہے، کھانا کھایا کہ نہیں؟ ایہہ 10-15 تے سکھا۔ کھانا کھایا؟ Yeah. آؤ کھانا کھاؤ۔ آؤ، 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 آؤ۔ دسیا تہانوں بولنی اے، اوہ بس تھوڑا شرما رہی نا اس وجہ نال۔ سکھا ایہنوں بھائی، پنجابی اردو وی سکھا۔ اگلی واری جدوں میں آواں نا تے تھوڑا سکھیا ہووے۔ انشاءاللہ۔ ٹھیک اے جی؟ انشاءاللہ۔ Thank you so much, Jani. Thank you so much. Thank you. Okay, take care. Thank you. Nice to meet you. ماشاءاللہ۔ دعا کرو ساڈے لئی، اللہ خیر کرے بس۔ اللہ دے حوالے ای آ توں۔ ٹھیک اے نا؟ ایہہ اللہ دے حوالے آ توں۔ کوئی نہیں تیرا کجھ کر سکدا۔ Thank you. لو جی ناظرین، میرے بڑے پیارے دوست محمد آصف صاحب۔ اچھا، ایہناں دے گیٹ اپ تے نہیں جانا، نہایت شریف آدمی نیں، ویکھن چ انج لگدا کہ پتہ نہیں ہن دبکا مار دینا ایہناں نے، لیکن نہیں، اندروں بالکل نہایت شریف معصوم آدمی نیں۔ تہاڈا کی نام اے بھین؟ محمد فہد۔ ایہہ تیز آدمی اے، الٹ حساب اے نا دوواں دا، حساب لاؤ ذرا۔ اچھا، ہن باقی تے ساریاں نال گلاں کر لئیاں، تہاڈے نال ڈفرنٹ تھوڑی جیہی گل کردے۔ کنی دیر ہو گئی دبئی تہانوں؟ 2.5 سال ہو گئے۔ 2.5 سال ہو گئے۔ ہاں جی۔ تسی مطلب پہلے ایتھے ہے سی سسٹم اپنا سارا یا آ کے زیرو توں شروع کیتا؟ زیرو توں شروع کیتا۔ اچھا، آپ سٹرگل کیتی آ کے؟ ہاں جی، ماشاءاللہ۔ 2.5 سال دے وچ جدوں فرسٹ ایتھے تسی سب توں پہلے جاب کیتی کوئی؟ بالکل جاب کیتی، سٹرگل کیتی اے۔ جاب کیہڑی؟ کسے کمپنی چ، ریسٹورنٹ چ، کتھے؟ مزدوری کیتی اے۔ مزدوری کیتی؟ بالکل مزدوری۔ جیہڑی آ اٹاں اٹاں والی؟ بالکل کیتی اے۔ اوئے۔ تے ایہہ مچھاں شچھاں انج ہی سی اودوں وی؟ ہاں، ہاں، ایہہ بالکل ایسے۔ تے ایسے گیٹ اپ چ اٹاں وی چکدے رہے؟ اٹاں چکدے رہے ہاں۔ فیر ایتھے آ کے تسی، ہن تسی 2.5 سال چ واپس گئے ہو کہ نہیں حالے تک؟ نہیں گئے۔ نہیں گئے۔ اچھا، فیر کنی دیر تسی اوہ مزدوری کیتی؟ 2 منتھ کیتی تقریباً۔ فیر میرے دوست ہن، پٹھان نیں صوابی دے۔ اچھا۔ زاہد اے، حامد اے۔ میں جدوں شروع توں آیا، اوہناں دے کول رہیا ساں۔ اوکے۔ اوہناں نوں جدوں پتا چلیا نا، تے اوہ مینوں فیر اپنے کول لے گئے۔ فیر میں جا کے گراج بنایا سی گڈیاں دا، 6 نمبر دے وچ۔ گڈیاں دا گراج، مطلب ریپیئرنگ وغیرہ؟ ریپیئرنگ دا۔ تہانوں آؤندا سی کم؟ نہیں۔ اچھا، یعنی تسی کاریگر رکھ لئے؟ کاریگر رکھ لئے۔ تے اوہ جیہڑی انویسٹمنٹ اینی، اوہ ہے سی؟ نہیں، پچھوں لے کے آئے ساں اسی۔ مطلب اپنے اوتھوں؟ پاکستانوں منگوائے سی۔ اوکے، اچھا، اوتھوں تسی گراج بنا لیا؟ ہاں جی۔ فیر اوہ ہن تک وی اوہی؟ الحمدللہ چلدا پیا۔ اوہ چل رہیا؟ ہاں جی۔ اور ماشاءاللہ اوہ الحمدللہ۔ ٹھیک ہو گیا۔ شکر اللہ پاک دا۔ ہن ریسنٹلی کمپنی بنائی اک بائیک ڈلیوری دی، اوہ چلدی پئی ماشاءاللہ۔ ہاں، ایہہ گل بات آ۔ میں تہاڈے نال بعد چ گل کردا، پہلے اک میں ضروری گل اوہناں دوستاں نوں جیہڑے دبئی آؤندے نیں، روز آ رہے نیں، لیبر تے تقریباً روز آؤندی نا۔ تے سر، میں اکثر دیکھیا کہ جیہڑا بندہ مزدوری کرنا دماغ چ لے کے آؤندا نا سر، 20-20 سال۔ میں جس ہوٹل چ نا، اوتھے اک چاچا جی کوئی 60 سال دے، اوہناں نوں میں پچھیا، میں کہیا، "انکل جی کتھے ہو جی؟" میں کراچی، پاکستان دے پنجاب دا پتا نہیں کیہڑے شہر دا۔ "کنے سال ہو گئے؟" کہندے جی، "22 سال۔" میں کہیا، "کنی تنخواہ وا؟" کہندے جی، "ماشاءاللہ 3500 درہم ہو گئی۔" سوچیا ہی نہیں کہ میں اپنا کچھ کراں۔ جیہڑا بندہ رسک نہیں زندگی چ لیندا، اوہ کامیاب نہیں ہوندا۔ بہت سارے دوست ایتھے ہوندے نیں، اوہ جاب کردے نیں تے اوہناں نوں ایہہ ہوندا، یار، 1000 آ نا، کتے 1500 ہو جائے نا یار، 1800 ہو جائے نا، 2000 ہو جائے نا، 3000 ہو گئی نا۔ لیکن کچھ لوک ایسے ہوندے نیں، اوہ کہندے نیں بھاویں آؤندیاں اسی، ہن گبھرو ہنے گیا نا مل کے۔ ہاں جی۔ سر، ایہہ کہندا کہ میں کچرا وی چکدا رہیا جدوں میں آیا۔ ہاں، بالکل، بالکل۔ ٹھیک اے، لیکن تسی ایہہ جیہڑے بندے رات نوں سکون نال سوں جاندے نا دبئی آ کے، سر، اوہ صرف ملازمت کردے نیں۔ جنہاں نوں رات نوں نیند نہیں نا آؤندی، اوہ ایہہ سوچدے رہندے کہ کرنا کی اے۔ بالکل، بالکل، سٹرگل کرنی پیندی اے۔ اوہ کچھ کردے نیں۔ ہن اگر تہاڈا تھوڑا جیہا مائنڈ اس طرح دا ہوندا کہ چل یار کوئی نہیں، تے دل کرے ہن تک تسی کتے مزدوری، محنت مزدوری کر رہے ہوندے، کتے 2000 نہیں، تن نہیں، چار نہیں، پنج تے لگے ہوندے کتے۔ ہاں جی۔ اک مثال آ۔ تے ایہہ اک بڑی وڈی نصیحت آ کہ جدوں ایتھے آؤ تے ذہن چ ایہہ لے کے آؤ کہ یار مزدوری نہیں کرنی، جنی دیر نہیں گزارا ہوندا اونی دیر کراں گے، نال نال اپنا وی کچھ قدم اٹھانا چاہیدا، قدم اٹھانا چاہیدا۔ میں دیکھیا دبئی چ اینے موقعے نیں، اگر تسی تھوڑا جیہا دماغ نال استعمال کرو، اچھے حق حلال دے روزی دے بہت سارے مواقع نیں سر۔ بہت صحیح بات ہے۔ تے کل میں تہانوں دساں، ایتھے اک بندہ آیا، اوہ کتے وچارہ ریسٹورنٹ دے وچ اوہنوں کسے نے بلا لیا، کک سی۔ اوہ رون لگ پیا اوتھے بیٹھا نا میرے کول، اوہدی اکھاں چ اتھرو آ گئے۔ میں واپس چلاں کہ نہ؟ میں، کی ہویا؟ اوہ جی اوتھے کھٹمل نیں، اے سی نہیں ہیگا جتھے رات نوں سواؤندے آ، ایہہ اوہ وے۔ میں کہیا، یار توں کاہدا، توں آیا کی لین آ؟ اوتھے میری 80,000 تنخواہ سی۔ میں کہیا، ایتھے 1800 آ۔ تے میں کہیا، آیا کی لین آ؟ نہیں بس میں کسے دیاں گلاں چ آ گیا، ایہہ اوہ۔ میں کہیا، مطلب اوہنوں میں ایہہ کہیا کہ بھائی ایہنوں چینج کرو تھوڑا جیہا۔ مائنڈ چینج ہو۔ مائنڈ چینج کرو، ایہہ مایوسی جیہڑی نا، ایہنوں ختم کر دے تے توں ٹھیک ہو جائیں گا۔ تے اوہ اس طرح بہت سارے لوک نیں، خیر آؤندے وی نیں، جے ہزاراں آؤندے نیں نا، تے میرا خیال ہزاراں واپس وی جاندے نیں۔ بالکل۔ ٹھیک اے نا؟ تے سر، ایہہ بڑی اک جیہڑی گل اے نا، میں ایتھے دیکھی کہ یار ساڈے جیہڑے پاکستانی بھرا آ رہے نیں یا انڈین، اوہناں تک ایہہ گل جانی چاہیدی۔ تسی کی کردے ہو؟ میں سیلز ایگزیکٹو۔ ٹھیک اے نظام؟ بہترین۔ زبردست۔ بہترین۔ چلو، تے شادیاں شودیاں دا سیٹ اپ، لائف؟ شادیاں ماشاءاللہ۔ ازدواجی لائف؟ دو میریاں شادیاں نیں۔ تہاڈیاں دو شادیاں نیں؟ تسی کیمرے تے کہندے؟ کہندے۔ دوواں نوں پتا اے؟ ہاں، ہاں، پتا اے، پاکستانی دوویں۔ دوویں پاکستان نیں؟ ہاں۔ اکو شہر چ؟ اکو شہر، گوجرانوالے چ۔ گوجرانوالے چ ای؟ ہاں جی۔ دوویں بھابیاں؟ ہاں، بھابی تہاڈیاں۔ لحدہ لحدہ؟ ہاں، گھر لحدہ لحدہ؟ فی الحال لحدہ لحدہ نیں ایتھے ہن۔ فی الحال دا مطلب؟ ایتھے اکٹھے کر رہے آں نا ہن جلدی انشاءاللہ۔ ایہہ بہت وڈا رسک آ۔ کوئی گل نہیں اے۔ بھائی نا، میں ایہنوں سوچ لینا چنگی طرح۔ سوچ لیا اے۔ دوویں اکٹھیاں کر کے تے جے دوویں سچی مچی اکٹھیاں ہو گئیاں نا تے تہاڈی خیر نہیں فیر۔ اگے اوہ پاکستان وی اکٹھیاں رہندیاں نیں۔ اچھا جی۔ ہاں، ہاں۔ اچھا، جدوں پہلی شادی ہوئی، ہاں جی۔ تے اس توں بعد دوجی کنی دیر بعد کیتی؟ دوجی شادی 3.5 سال بعد کیتی۔ اجازت لے کے کیتی کہ بعد چ دسیا؟ اجازت توں بغیر ای۔ تے جدوں دسیا اودوں کی ری ایکٹ سی بھابی دا؟ بس 2-4 دن ہویا، اس توں بعد فیر ٹھیک ہو گیا۔ کہ ایہہ نہیں کہ بھئی میں نہیں رہنا، اوہنوں رکھ لو، مینوں رکھ لو، مینوں چھڈ دیو، فلاں۔ وقتی طور تے ہوندا تھوڑا جیہا۔ یا ماپیاں چلی گئی رس کے۔ وقتی طور تے ہوندا اے، فیر اس توں بعد جنہاں نے وسنا ہووے، فیر اوہ سمجھ جاندیاں نیں۔ خوش قسمت آدمی نیں۔ چاہ پیاؤ بھائی نوں۔ پیتی۔ اوئے میرے ولوں چاہ پیاؤ بھائی نوں۔ کیا بات اے یار۔ بڑی گل اے ویسے۔ نئیں تے بھائی جان تسیں کہن دی دیر ہوندی اے دوجا ویاہ۔ الحمدللہ کیتا اے، الحمدللہ۔ بس میں اپنی بڈھی نوں کہواں نا میں دوجا ویاہ کرنا، بالکل پیار نال کہندی کر لو، مینوں چھڈ دیو۔ ایسے اچھے ایکسپریشن دے نال مینوں اوہ نتھی کراؤندی۔ پہلاں ایس طرح ای کہندیاں نا، تسیں کر لوو، ٹھیک اے، کچھ وی نئیں ہوندا۔ مہینے دو دی ساری الجھن اے، فیر ٹھیک ہو جاندا معاملہ۔ ایس ویڈیو توں بعد جڈی تہانوں گال میری بڈھی ولوں پینی اے نا، تسیں سوچ وی نئیں سکدے، تسیں سوچ وی نئیں سکدے۔ میری بڈھی نے کہنا، توں دبئی جانا نا، اوس بندے نوں تے ملیا تے تیری خیر نئیں۔ نئیں نئیں بھائی جان، میں رج گیا۔ اچھا، جیہڑی دوجی شادی کیتی، اوہدی وجہ کی سی؟ اوہدی کی بیسک وجہ سی؟ دل آ گیا، پیار ہو گیا، یا جیہڑی پہلی بھابی سی اوہدے نال کچھ ان بن رہندی سی، یا کوئی تہانوں ضرورت سی؟ نئیں۔ کی چکر سی؟ میں دس رہیا ہاں۔ جدوں گھر دے وچ تھوڑا جیہا وی، مطلب کہ بیگم دے نال تہاڈا ہوندا اے نا لڑائی جھگڑا، ٹھیک اے، ہر انسان، ہر مرد ایہہ گل کہندا اے۔ ایہہ تکیہ کلام اے ہر بندے دا۔ ہر بندہ ایہہ گل کہندا اے، اچھا توں مینوں تنگ کرن ڈئی ایں، میری خواہش اے کہ میں دوسری کر لاں۔ اور کئی عورتاں ہوندیاں نیں، کئی عورتاں ہوندیاں نیں، اوہ کہندیاں نیں، ٹھیک اے، توں کر لے، ہن توں کر کے وکھا۔ ہاں، ہاں۔ تے فیر جیہڑے بھائی ہوندے نیں، فیر کر لیندے نیں۔ اچھا، اوہ وچاری اک جعلی جیہی دھمکی دے کے پھس گئی۔ اوئے ہوئے ہوئے، او جا میری بھینے، کیوں گیا توں؟ لو، ہن چنگی رہی اے۔ چلو خیر، ماشاءاللہ، ہن ٹھیک اے نا سیٹ اپ؟ ہاں، ٹھیک اے۔ دوویں پاسے؟ الحمدللہ۔ چلو، ایہہ تے بڑی یار ویسے خوش، قسمے میں پہلا بندہ، مطلب کہ پہلا نئیں، گھٹ ای کتے میں ویکھیا، پہلا ای اے میرے خیال جیہنے پچھیا پہلی واری۔ ہے نا؟ بالکل۔ اور میں حیران بھلا کس گل توں، لوکی کیمرے دے سامنے نا اکثر میں پچھاں نا، نہ بھائی، ایہہ نہ گل۔ کٹ دیو۔ اوہ بھائی پورے دھڑلے نال دس رہیا۔ جانی بھائی، ہاں، لک کے تے کیتا ای نئیں اے۔ دوسری وی صحیح شادی کیتی اے، لک کے تے کیتا ای نئیں۔ تے صحیح تے تیسری وی ہو سکدی۔ انشاءاللہ کراں گے۔ او تیری خیر۔ دیکھو، ایہہ گناہ نئیں اے۔ جے تے گناہ ہوئے گا نا، تے فیر اسیں نئیں کراں گے۔ بالکل ٹھیک اے۔ ٹھیک اے۔ ایہہ چاڑھ نئیں گے۔ جانی بھائی، ہن مینوں پچھ رہے کہ ایہہ چاڑھ نئیں یوٹیوب؟ ہن مینوں پچھ رہے۔ چاڑھو، کوئی مسئلہ نئیں۔ ہے نا؟ نئیں، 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 تیسری نئیں کرنی بھائی، دو بہت نیں۔ نئیں، میں، چلو، اللہ خیر کرے، جیویں اللہ نوں منظور اے۔ ایکسپریشن کچھ دس رہے نیں۔ جیویں اللہ نوں منظور اے۔ ایہہ بڑی گل آ، کم آپ پا کے جیویں اللہ نوں منظور اے۔ چلو بھائی جان، گل ایہہ اے، جتھے سکون اے نا، سکون ہونا اے، سکون نوں برباد نئیں کرنا، جو مرضی کرو۔ بند کرتا؟ نئیں، ہلے 1 منٹ رہ گیا۔ سکون نوں برباد نئیں کرنا۔ اچھا، میرا اک دوست اے۔ ہاں۔ نعمانیہ روڈ تے بٹ صاحب نیں اوہ۔ ہاں۔ اوہناں دیاں ماشاءاللہ چار شادیاں نیں۔ ماشاءاللہ۔ چار منزلہ اوہناں دا گھر اے۔ ہاں۔ ٹھیک اے، تھلے اوہناں دا رینٹ تے گھر اے، نال دکاناں نیں، کوئی 3-4 لکھ روپیہ اوہناں نوں نا کرایہ وی آؤندا۔ اچھا۔ ہن اوہ جنے کو خوش اوہ نیں نا، میں اینا خوش بندہ نئیں ویکھیا۔ چارے بڈھیاں رکھیاں ہیٹھ اپر؟ ہاں، چارے بڈھیاں ہیٹھ اپر رکھیاں نیں۔ اچھے توں اچھا کھانا ملدا اوہناں نوں۔ تہہ لائی بڈھیاں دی۔ تہہ لائی اوہناں بڈھیاں دی۔ اچھے توں اچھا کھانا ملدا اے۔ اوہ بڈھی آہندی اج میرے کول رہنا اے، اوہ کہندی اج میرے کول رہنا اے۔ ٹھیک اے۔ اوہنوں ماشاءاللہ بہت زیادہ پیار ملدا پیا۔ کی ناں اوہناں دا؟ آفتاب بٹ۔ سر، آہ دوواں ہتھاں نال تہانوں سلوٹ آ۔ ایہہ دین چ اجازت نئیں ہیگی تہانوں، تے تہاڈیاں منزلاں چھ ست ہو جانیاں سی۔ صحیح بات اے۔ ہے نا؟ لو سر، بہت شکریہ، thank you sir. Thank you. سب توں وڈی خوشی ہوئی کہ تسیں بالکل نڈر ہو کے پوری اپنی لائف دی گل دسی اے۔ اوہدے توں ثابت ایہہ ہویا کہ تسیں کوئی شیم، کوئی شرم تہانوں کوئی نئیں اے، کوئی غلط کچھ نئیں کیتا۔ شرم والا کم ای نئیں کیتا۔ ہاں، بالکل صحیح گل آ، بالکل صحیح گل آ۔ جیویں ہن تہانوں پچھدے پئے ہن کہ تساں اندر آؤنا، تساں کہیا میں ایسا کم ای نئیں کرنا۔ ہاں۔ تے ہاں، شرم والا کم کیتا ہووے تے فیر سانوں شرمندگی ہووے۔ آصف صاحب، آصف صاحب، تہاڈے سر دیاں ساریاں گلاں وی ایہناں نے کر لیاں۔ ایہناں دا ناں آصف اے، میرا ناں فہد اے۔ فہد صاحب، سوری۔ آصف ناں اصل تھوڑا جیہا آسان اے نا۔ آسان اے۔ فہد صاحب، تہاڈے سر دیاں دا مطلب چیتا اے تے چیتا ویسے وی کسے نوں پیندا نئیں۔ کیوں، چیتا کیوں نئیں پیندا کسے نوں؟ کھا پی کے آیا۔ اچھا، تسیں رجے چیتے او۔ اوہ پچھوں کھا پی کے آئے او۔ اوکے سر، thank you sir, بہت شکریہ، خوش رہو اور انشاءاللہ فیر ملاقات ہوئے گی تہاڈے نال۔ لو جی ناظرین، اج تک اینا ای۔ ادھر پروگرام کو وائنڈ اپ کرو یار، ایہنوں کہنا۔ Okay, thank you. Thank you for Mr. Sajjad Jani. Thank you for Mr. Sajjad's brother, brother, your, yes, yes, yes. Thank you for brothers. Yes, okay G, thank you, Tata, bye bye.